صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا مالک ہے، رازق ہے، داتا ہے اور دستگیر ہے، بے شمار اور لا تعداد انگن درود اور سلام امام الانبیاء سرچشمہ رشد و ہدا منبع فہم و ذکا حبیب کبریاء احمد مجتبی جناب محمد الرسول اللہ۔ ذرا بہار آ جائے دوبارہ ذرا پڑھیے درود پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ ساڑھے ساریاں والوں درود پاک دیاں برسا نازل فرمائے۔ اور تسی احباب جو بڑی محبت اور پیار اور بڑے ولولے دے نال اس مقام تے جمع ہو، اللہ اپنی بارگاہ دے اندر ساڑھے سب دا مل بیٹھنا صرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ اسٹیج تے مرکزی جمعیت اہل حدیث تحصیل شکرگڑھ اور ضلع ناروال دے علماء کرام موجود نے، امیر محترم مولانا محمد اسحاق صدیقی صاحب اور ناظم اعلیٰ تحصیل شکرگڑھ مولانا محمود الحسن صاحب، مولانا ڈاکٹر شہباز قمر صاحب، مولانا انیس غوری صاحب، دیگر علماء کرام، اللہ ان سب دی جہود جمیلہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ حضرات، میں مبارکباد پیش کرنا اس دور دے اندر حضور علیہ السلام دی ختم نبوت دے حوالے نال اج دا اس پنڈ دے اندر، اس علاقے دے اندر عظیم الشان جو پروگرام ترتیب دیتا گیا ہے،
جس دے روح روا حضرت جناب محمود الحسن صاحب اللہ انہوں صحت و عافیت والی زندگی عطا فرمائے۔ آج دا پروگرام جو منعقد ہو رہا ہے انتہائی اہمیت دا حامل ہے۔ تسی یہ کانفرنس کروا رہے ہو حضرت دی انتظامیہ، یقین جانو ختم نبوت دا معاملہ یہ اس قدر اہم عقیدہ ہے کہ اللہ رب رحمان نے اپنے قرآن مجید دے اندر اس عقیدے دے متعلق 100 تو زائد آیات نازل فرمائی ہیں۔ ایڈا اہم عنوان ہے، رب رحمان نے بڑی اس عقیدے نو عظمت دیتی ہے کہ امام الانبیاء علیہ السلام دی کم و بیش 200 تو زائد اس عقیدے دے متعلق احادیث مبارکہ نے۔ ایڈا اہم عنوان، اس عنوان دا تحفظ کر دیا صحابہ کرام نے، سینکڑوں صحابہ کرام نے جامع شہادت نوش فرمایا۔ ایڈا یہ اہم عنوان ہے کہ نبی علیہ السلام دے آپ دی حیات طیبہ دے اندر کم و بیش 259 صحابہ کرام نے جامع شہادت نوش فرمایا، اور عقیدہ ختم نبوت دی جدو بات آئی اے دے تحفظ دی تے نبی دے 1200 کم و بیش صحابہ کرام نے جامع شہادت نوش فرمایا۔ کڈا اہم عنوان، اور ایمان دا یہ حصہ جس طرح کے امیر محترم فرما رہے سن، یہ دے بغیر ایمان مکمل نہیں۔ حضرات میں سمجھنا کہ تمام انبیاء کرام رب نے جو مبعوث فرمائے پیغمبر، اللہ رب رحمان نے انہاں دے ذریعے بھی پیغام بھیجے کہ میرا ایک آخری نبی آنے والا ہے، آخری پیغمبر آنے والا ہے، لوگاں نو خبر دین دے رہا۔ اگر ویکھیا جائے تو رات دے اندر جناب موسیٰ پیغمبر علیہ السلام لوگاں نو خبر دے رہے نے کہ پیغمبر آخری کون والا ہے، سفر استثناء عہدنامہ قدیم، اور اس دے اندر موسیٰ پیغمبر علیہ السلام وہ خبر دے رہے نے۔ یہ دے اندر بات موجود ہے کہ جس آخری نبی نے آنا ہے خداوند اس کے منہ میں اپنا کلام ڈالے گا، وہ وہی کہے گا جو خداوند کہے گا۔ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اسی طرح یوحنا دے اندر بات موجود ہے، عہدنامہ جدید، کہ میرے بعد ایک ایسا نبی آئے گا کہ جس کی نبوت تا قیامت ہوگی، وہ نبیوں کا سردار ہوگا۔
آج بھی بائبل دے اندر پیغمبر دی ختم نبوت دا تذکرہ ایتھے ہی بس نہیں، وہ ہندوؤں دے اندر ویداں پڑھیاں جاندیاں نے، انہاں چو سب تو معتبر وید ہندوؤں دے نزدیک وہ ہے اتھر وید۔ اتھر وید دے اندر نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا تذکرہ۔ سوال میرے ذہن دے اندر آیا کہ وید دے اندر تذکرہ، اس چیز دا اظہار راجہ رام کراچی دا پروفیسر جو کہ مسلمان ہویا اتھر وید دی تحقیق کر دیا، انہیں بات لکھی کہ اس وید دی تاریخ 4000 سال پرانی ہے۔ یہ دے اندر صحف ابراہیمی بھی داخل کیتے گئے نے، لکھیا کی ہے سوکت نمبر 21 کانڈ نمبر 20 منتر نمبر 6 جڑا آخری پیغمبر آن والا ہے او دی نشانی اے وے کہ او 10,000 دشمن نو بغیر لڑائی تو شکست دے گا، ہوا او دی مدد نو پہنچے گی۔ میرے پیغمبر دی جنگ احزاب کا تذکرہ، ہندوؤں دے اندر پران پائے جاندے نے اور 18 پران اونا دی تعداد ہے، او دے وچ ایک پران ہے جدا نام ہے بوشیا۔ یہ بوشیا ہندی زبان دا لفظ ہے جدا مانا او آخری جڑا پیغمبر ہونا او دی پیش گوئیاں نے یہ دے اندر۔ یہ دی ایک فصل ہے او دا نام ہے پرتی سرگ۔ یہ پرتی سرگ جڑی فصل ہے یہ دے اندر لکھے ہے کہ او آخری پیغمبر جڑا ہونے والا ہے او دا نام ہوئے گا سرو انوا۔ اگر اس ہندی لفظ نو عربی دے اندر یہ دا ترجمہ کیتا جائے تو سوائے محمد دے باندھا ہی نہیں صلی اللہ علیہ وسلم۔ اور پھر یہ دے اندر لکھے ہے او آخری نبی آن والا او دے باپ دا نام ہوئے گا وشنو ویش۔ اگر اے دا ہندی زبان دا جو لفظ ہے اے نام اے دا معنی اگر بدلیا جائے، اے دا ترجمہ کیتا جائے عربی دے اندر معنی عبداللہ باندھا ہے، اور ماں دا نام سومتی اگر عربی دے اندر اے دا ترجمہ کیتا جائے تے نام باندھا ہے آمنہ۔ حضرات پران اسلوک نمبر 12 او دے اتے بات درجے کہ اے جڑا آخری پیغمبر ہونے والا ہے انہوں سواری ایسی ملے گی، او سواری اڈن والی ہوئے گی اور آسمانہ دی سیر کر کے واپس زمین تے آ جائے گی۔ میرے پیغمبر دی معراج دا تذکرہ۔ اللہ اللہ اللہ، ایک نہیں کئی حوالے اور ایک اور تو ان میں بات دسا کیونکہ تو آڈا گواہ نے قریب کا دیا۔ اللہ اللہ اللہ، یہ تھے انہوں بیماری پہی کا دیا نی مرزے نو۔ چنانچہ ہندوؤں دے اندر جدوں دے میرے پیغمبر آگے نا پہلا بڑیا دعوے کیتے رشی ہوندے پیغمبر ہوندے، لیکن جدوں دے میرے پیغمبر آگے نا ہندوؤں وچوں کسے بھی دعویٰ نہیں جے کیتا۔ وہ سمجھ گئے جن نے ہونا سی تو آگے او دا نام محمد صلی اللہ ذرا گاج کے صلی اللہ علیہ وسلم۔ جذبیاں دا ذرا ثبوت دے آجے، ختم نبوت جذباتی عقیدہ ٹھلا عقیدہ نہیں جے۔ اچھا جی، قاضی اسلام حضرت رانا محمد شفیق خان صاحب پسروری الحمدللہ تشریف لے آ چکے نے، انہاں دا بڑا عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا۔ حضرات جڑی میں بات کرنی چاہنا نا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت، اللہ دا قرآن سن لو، اللہ دا قرآن سن لو۔ اللہ رب العالمین فرماتے نے فرمایا اے میرے پاک پیغمبر جناب محمد، ذرا بہار آ جائے محمد،
صلی اللہ علیہ وسلم فرمایا محبوب پیغمبر اعلان فرما دے وہ فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون میرے پاک پیغمبر علیہ السلام دا تذکرہ تورات اندر تذکرہ انجیل اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے چرچے میرے پیغمبر دی آمد تو پہلے ہی نے انشاءاللہ الرحمن اللہ نے موقع دیتا نا 2 تاریخ نو ختم نبوت کانفرنس جیڑی ہو رہی ہے شکرگڑھ دے اندر اس بات نو بیان کریں گا کہ میرے نبی دا چرچا ختم نبوت دا آپ دی آمد تو پہلا ہوں جڑی میں گل کرنی چاہنا نا یہ مضمون دی اہمیت اتنی زیادہ اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر اللہ رب العالمین نے نا انبیاء کرام دی ارواح نو جمع فرمایا اللہ رب العالمین نے اعلان فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ رب العالمین نے انبیاء کرام دی ارواح نو جمع فرمایا کڈا کو اہم عنوان ختم نبوت دا رب تعالیٰ نے عالم ارواح دے اندر انبیاء کرام نو جمع فرمایا اے میرے نبیو تو انو میں ساریاں نو نبوتاں دے دیوان تو اڈے سراں تے نبوتاں دا تاج مرسا کر دیاں ثم جاءکم تو اڈے ساریاں تو پچھوں تو اڈے ساریاں تو بعد میرا پیغمبر آ جائے میرا آخری رسول آ جائے اللہ جی پھر ساڑیاں کی ڈیوٹیاں نے فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت تساں ایمان لے آنا ہے میرے پیغمبر علیہ السلام دی تساں مدد بھی کرنی ہے دین دے معاملے دے اندر تساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں سارے ایک پاسے ہو جانا میرے نبیوں اللہ کہہ رہے نے میرے نال ہن تو ہی اقرار کر لو متاں سویلے کوئی اصرار کر لو جا
جب تک نہ مینوں اے وعدہ دو گے تد تک نہ میتھوں نبوت لو گے اینو آخدے نے مقام محمد تو کی جان خیر الانام محمد نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ تحفظ ختم نبوت تحفظ ختم نبوت قاری عبدالحفیظ مظہر صاحب جی میں جڑی بات کرنی چاہنا رب نے فرمایا نبیو جب تک تسی بھی میرے پیغمبر دی ختم نبوت دائیں میرے نہ راحت نہیں کرو گے تو آنو بھی نبوت ایڈا اہم معاملہ تو آنو بھی پھر میں نبو فمن تولا بعد ذالک اللہ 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 پروانیو ایڈا اہم عنوان اور اے واحد عقیدہ ختم نبوت کہ جدی وجہ نال پوری امت ایک کے اے امت دا اجماعی عقیدہ اللہ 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 اے دی وجہ نال امت دا اتحاد قائم ہے اگر اے ختم ہو گیا تو پھر پیچھے کی رہنا ہے بڑا اہم عنوان اللہ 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 جذباتی عقیدہ اور اللہ عقیدہ نہیں ہے جذباتی عقیدہ امام الانبیاء علیہ الصلاۃ والتسلیم اللہ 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 میرے نبی علیہ السلام دے کولنا ایک دو آئے نے ایک کون نے مسلمہ قذاب نے اپنے نمائندے بھیجے نے اور آ کے پیغام دیتا مسلمہ قذاب دا جی اگر تسی اسی بھی جناب تواڈے پیروکار تواڈے ہی اسی منن والے ہیں بس ایک انج کم کرو کہ تسی جدو دنیا تو چلے جاؤ نا تسی کوئی ایتھے لکھ دیو کہ میرے بعد مسلمہ قذاب جڑا او خلیفہ ہوئے گا نبوت دے معاملے دے اندر حصے دار ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام جذبات دے اندر آگئے غصے دے اندر آگئے میرے نبی علیہ السلام نے نا ایک زمین تو چھوٹی دی شاخ پکڑی ہے فرمایا پہلی بات اے وے ساڈا قانون دنیا دے اندر جڑا سفیر آئے انہوں کچھ نہیں کہنا اگر ایک قانون نہ ہوندا میں تہاڈیاں گردناں آپ اپنے ہتھاں نال اتاردا اگر ایک قانون نہ ہوندا دوسری بات تسی نبوت دی بات کر رہے حصے دی میرے نبی نے چھوٹی دی شاخ پکڑی آقا علیہ السلام فرماندے آ شاخ دے برابر بھی تسی میرے کو مطالبہ کرو نبوت وچوں میں تنوں اے بھی نہیں دیاں گا جذباتی میرے پیغمبر ہو گئے اس واسطے اے عقیدہ جذباتی عقیدہ اور اے دے اندر سستی دا مظاہرہ نہیں کرنا چاہیے حضرات اس وقت دنیا دے اندر اور میں جڑی بات کرنی چاہنا ایک تے بات اے جس طرح ساڈے امیر صاحب فرما رہے سن بڑیاں قیمتی باتاں فرما رہے سن حضرات ایک تے بات اے الحمدللہ پاکستان وچوں قادیانیت مایوس ہو چکی ہے تو آڈا ایمانی جذبہ انہیں پیغام پہنچ چکے ہیں تو مایوس ہو چکی ہے جننے مرضی دھا لگان اور جنج دے بھی ایسی ہے نبی پاک علیہ السلام دی ختم نبوت تے کوئی کمپرومائز کر سکتے نہیں کر سکتے اللہ دی رحمت نال مایوس ہو چکی ہے قادیانیت بھی عالم کفر بھی لیکن جس طرف انہوں نشاندہی کیتی ہے کوشش انہوں دی جاری ہے کوشش جاری ہے اور بڑے انداز نہ نیٹ دے ذریعے میڈیا دے ذریعے واٹس اپ دے ذریعے بڑیاں کوشش کر رہے ہیں کسی طرح قادیانیت نو پھیلایا جائے اور ہون جڑا نواں کام شروع ہو چکے ہیں نا وہ کسی طرح مسلمانہ دے وچوں دین دی محبت نکالی جائے اے بہت زہریلا پراپوگنڈا دین دی محبت نکالی جائے اینا جڑا اسلام دا تعصب بڑھیا ہے نا اسلام دی حقانیت دا ہاں جی وہ نکالے آ جائے اور ایسے واسطے تو آنے پرائیویٹ کالج اور یونیورسٹیاں جڑیاں اینا 65% قادیانی اور ملحد اور کافر لوگ توڑے پروفیسر نے توڑے بچیاں دے ایمانہ دے اتے کھیل رہنے حضرات اپنے بچیاں تے بھی نظر رکھو ٹھیک ہے ڈگریاں تسی لو لیکن اے تے پوچھیا کرو پتر تیرا
عقیدہ ختم نبوت دے متعلق تیرا کی ایمان ہے، کی تیرے نظریات نے توحید دے متعلق، رسالت دے متعلق۔ میں حقیقت بات باوضو ایک عالم دین دی بات کر لگا، 40 سال ترجمہ پڑھاندا رہا ہے اپنی مسجد دے اندر، بچے نو یونیورسٹی بھیجیا ہے، یونیورسٹی جو بچہ آیا اور آ کے کہندا ابو جی تساں اپنی ساری زندگی دوزخ والے پاسے گزاری ہے، اگر ایمان چاہندے ہو تے مرزا قادیانی نو اپنا نبی مانی۔ اے علماء دی صورت حال ہے، ہوئے اپنے بچیاں نو ڈگریاں آئی نہ لے کے دو، بلکہ نبی دی ختم نبوت دے متعلق اینا دے اندر جناب اینا دے نظریات کھول دے رہا کرو، نبی دی ختم نبوت دے متعلق آگاہ کر دے رہا کرو۔ اللہ دے فضل و کرم نال تقریباً 24,000 دے قریب مختلف جگہ تے کورس کرایا ہے، بذریعہ ڈاک ختم نبوت کورس کرایا ہے، اور میرے کو لیٹر نے، میرے کو جڑے خط نے او جناب اللہ دے فضل و کرم نہ بوریاں دے اندر، صندوقاں دے اندر میرے کو موجود نے لوگاں دے خط، کئی کالجز دے نوجوان لڑکے اور لڑکیاں دے کہ حضرت تساں پمفلٹ لکھے نے اللہ دی رحمت دے نال ساڈے کول قادیانیاں دا بیعت نامہ موجود سی، اے پمفلٹ پڑھے آتے اللہ پاک نے سانو ہدایت عطا فرما دی۔ اپنے آپ نو تیار رکھو نبی دی ختم نبوت واسطے، اور میرے نبی دی ختم نبوت دا معاملہ ایسا معاملہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مسلمہ قذاب دی سر کو بھی واسطے تیار کیتا ہے، یہ دی کمانڈنگ واسطے سپاہ سالاری واسطے تیار کیتا ہے، اپنے منہ بولے پوتے جناب اسامہ بن زید نو تیار کیتا ہے۔ رب کائنات دی قسم اٹھا کے کہنا ایک ختم نبوت دا عقیدہ اس قدر جذباتی عقیدہ ہے، اس قدر ایمانی عقیدہ ہے، اگر میرے پاک پیغمبر دا حقیقی بیٹا ہوندہ، میرے پیغمبر نبی دی ختم نبوت دی خاطر اپنے بیٹے نو اس لشکر دا سپاہ سالار بنا دے۔ نعرہ تکبیر، پائیدار ختم نبوت، پائیدار ختم نبوت، حضرت مولانا حفیظ بدر صاحب۔ ہاں جی، میں جڑی بات کرنا ہے، کافرہ نے بڑا پلان بنایا ہے، انہاں کیا کہ مسلمانوں تے گرایا نہیں جاندہ، کی کریے جننے مسجد ویکھو نا افغانستان دے اندر انہاں انہی بمباری کی تھی، عراق دے اندر، لیبیا دے اندر، پھر مسلمان ودے جاندے نے، ایمان ودہ پہ انہاں کیا کہ 4 چیزاں تے محنت کرو، یہ 4 چیزاں ختم ہو جان گیا نا تے مرزیت بھی پھیلے گی، یہودیت بھی پھیلے گی، کفر پھیلے گا۔ اور میں اتنے منو بات یاد ہے کہ ذہن سے بات آ گئی کہ کس قدر کافر محنت کر رہے نے، پنجاب یعنی پاکستان دی جڑیاں یونیورسٹیاں نے انہاں وچ PhD واسطے جڑے داخلے بھیجے گئے، MPhil واسطے جڑے داخلے بھیجے گئے، انہاں ایک فارم بنایا یونیورسٹی والے نے، اور او دے تے لکھیا تہاڈا مذہب کی ہے، مذہب دا خانہ بھی 20 لاکھ درخواستہ گئیاں نے، میں باقی سارے دی گل نہیں کرتا، 20 لاکھ ایسیاں درخواستہ نے، ملک پاکستان ہے تیرا، نام کیے عبد الرحمن، نام کیے عبداللہ، نام کیے محمد علی، نام کیے محمد حسین، یہ طلبہ دے نام نے، لیکن انہاں مذہب دے اتے کاٹا ماریا، ساڑھا مذہب ہی کوئی نہیں۔ 20 لاکھ تو آڈے طلبہ، تو آڈی نسل، تو آڈے بچے ملحد ہو چکے جائے، اللہ دی ذات دا انکار کر چکے نے، اور تیان کرو اینا وال اللہ اللہ اللہ، اینا کافرہ نے نا کوشش کی تھی، اینا کیا پروگرام بناؤ کسی طرح اینا دے وچوں نا، اے پہلی گالے قرآن دی محبت کسی طرح نکال دے، قرآن دی محبت نکال دے۔ نمبر 2 اینا دے وچوں جذبہ جہاد ختم کر دیو، قرآن ختم کر دو انہاں دے دلاں وچوں، کننا کو قرآن پڑھنے ذرا دھیان مارو سا ساڈے گھراں وچ کننا کو پڑھیا جاندا، پہلے بزرگ سن وڈیاں تختیاں والے قرآن پاک دا ہون ویکھ لو۔ دوسری گل انہاں دے دلاں دے وچوں حج دا جذبہ کڈ دیو، حج ختم کر دیو، حج دی محبت ختم کر دیو۔ تیسری گل انہاں محنت کیتی کہ جذبہ جہاد جڑا نا انہوں دہشت گردی دا نام دے کے یہ بھی انہوں دا دلہ چو کڑ دے۔ چوتھی وہ محنت کر رہے ہیں کہ انہوں دے دل وچوں نبی دی محبت جدو کڑ دیو گے، 4 چیزاں تسی کڑ دیو دے جو مرضی انہوں دے نافذ کر۔
اے محنت کر رہے جے حضرات قرآن ہے نا، قرآن دے متعلق مرزا قادیانی دی سوچ ویکھو. انہیں آکھیا قرآن ہے ہی کوئی نہیں، او دا بیٹا مرزا بشیر الدین لکھ دا ہے، وہ کہیں دا حقیقت الرویا دے اندر اے او قرآن نہیں جڑا نبی پاک علیہ السلام تے نازل ہویا ہے، بلکہ میرے ابا جی تے او تے قرآن ختم ہو گیا، دوبارہ آیا قرآن میں. نعوذ باللہ من ذالکہ. حقیقت الوحی کتاب قادیانی دی مرزا لکھ دا میرے تے اللہ نے 20 پارے نازل کیتے، اور میں ذمہ داری دے نال بات کر رہے ہیں، پوری قادیانیت نو میرا چیلنج ہے. انہاں دے نزدیک قرآن جڑا وہ قرآن نہیں، اس واسطے پوری قادیانیت دے اندر تو انہوں ایک بھی حافظ قرآن نہیں ملے. اور انہاں دا مرزا مسرور جڑا انہوں قرآن پڑھنا نہیں جے ہوندا، ایک بھی حافظ قرآن نہیں ملے گا. قرآن دے دشمن اور قرآن نو اپنے انداز نال یہ پیش کر دینے، اپنے انداز نال، اپنی سوچ دے نال. وہ الگ بات ہے قادیانیت نو پھیلان واسطے انہاں 63 زبانہ دے اندر ایدہ ترجمہ کر کے تے جناب پھیلا دیتا رہے دنیا دے اندر. انہیں فعال جے کوشش کر رہے نے قرآن نو اس شکل تو مٹھان دی، لیکن اللہ پاک نے قرآن دیاں حفاظتہ دیاں خود ذمہ داریاں اٹھائیاں. الحمدللہ اہل الحدیث، الحمدللہ اہل السنہ، مسلمان بیدار نے قرآن دیاں اللہ نے خود حفاظتہ دیاں ذمہ داریاں اٹھائیاں نے. اللہ فرماتے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اس قرآن دیاں حفاظتاں اللہ رب العالمین نے آپ ذمہ داریاں اتنیاں اٹھائیاں نے حفاظت دیاں. جنیاں مرضی قادیانی کوشا کر لن، تیرے امریکہ دے اندر ایک ظالم وکیل نے اس قرآن دے اتے عدالت لگائی تے سریعام انہوں جلایا، لیکن اللہ ذو الجلال دی قسمیں میرے تیرے بچے چھوٹے چھوٹے حافظ قرآن سینے دے اندر اللہ دا قرآن رکھے ہے. اللہ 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 کیڑا قرآن ہے جدے لفظہ دیاں بھی اللہ پاک نے حفاظتہ فرمائیاں، جدے حرفہ دیاں اللہ نے حفاظتہ فرمائیاں. منو یاد آیا پروانہ منو بار بار ایک گل کہہ رہا سی، او بھی گل سنائے ہو جے. چنانچہ میں تو اڈا ذوق بدھان واسطے ذرا گل سنان لگا. قادیانیاں نے دے کوشش کی تھی ازالہ اوہام کتاب انہاں دی صفحہ نمبر 103 صفحہ نمبر او دیتے مرزا قادیانی لکھ دے کہ جناب جڑا اللہ دا قرآن ہے اے دے اندر قادیان دا بھی لفظ حالہ جھوٹ بولدا ہے. اے اللہ دا قرآن کیسا ہے، اللہ دا قرآن کیسا ہے، اے دے حرفاں دیاں بھی اللہ نے حفاظتہ فرمائیاں. اے جڑا قرآن پاک ہے نا، اے جناب دے کل حرف پورے قرآن پاک دے 3,63,660 نے. اے اللہ دا قرآن جڑا ہے اس قرآن دے اندر کل لفظ جڑے نے 86,453 نے. اس قرآن پاک دے اندر کل اعراب جڑے نے 2,10,338 نے. اس قرآن دے اندر کل نقطے 1,05,684 نے. اس قرآن دے اندر کل زبران جیڑیاں نے 53,203 نے. اس قرآن پاک دے اندر کل زیران جیڑیاں نے اے جناب 39,582 نے. اس قرآن دے اندر کل پیشاں جیڑیاں نے 8804 نے. اس قرآن دے اندر کل مداں جیڑیاں نے 1771 نے. اس قرآن پاک دے اندر کل شداں جیڑیاں نے او جناب 1274 نے. جیڑا اللہ دا قرآن ہے اس قرآن دے اندر الف دا حرف جیڑا ہے 48,872 مرتبہ آیا ہے. اس قرآن دے اندر با دا حرف جیڑا ہے 11,428 مرتبہ آیا ہے. اس قرآن دے اندر تا دا حرف جیڑا ہے یہ جناب 1199 مرتبہ آیا ہے. اس قرآن دے اندر تھا دا حرف جیڑا ہے یہ جناب 976 مرتبہ آیا 1276
مرتبہ آیا ہے اس قرآن پاک دے اندر جیم دا حرف جیڑا ہے 3273 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر ہا دا حرف جیڑا ہے 973 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر خا دا حرف جیڑا ہے 2416 مرتبہ آیا ہے اس قرآن پاک دے اندر دال دا حرف جیڑا ہے 5602 مرتبہ آیا ہے زال دا حرف جیڑا ہے 4677 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر را دا حرف جیڑا ہے 11793 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر زا دا حرف جیڑا ہے 1521 مرتبہ آیا ہے اس قرآن پاک دے اندر جناب سین دا حرف جیڑا ہے 5991 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر شین دا حرف جیڑا ہے 2115 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر سواد دا حرف جیڑا ہے 2012 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر زواد دا حرف جیڑا ہے 1703 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر طا یعنی توئیں دا حرف جیڑا ہے 1277 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر زوا یعنی کہ زوئیں دا حرف جیڑا ہے 842 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر عین دا حرف جیڑا ہے 9220 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر خین دا حرف جیڑا ہے اللہ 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 2208 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر فا دا حرف جیڑا ہے 8499 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر کاف دا حرف کتاب والی دا حرف جیڑا ہے 9500 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر دو نکتیاں والی کاف دا حرف جیڑا ہے 17008 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر لام دا حرف جیڑا ہے 3432 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر میم دا حرف جیڑا ہے 36535 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر نون دا حرف جیڑا ہے 40190 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر واو دا حرف جیڑا ہے 5535 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر گول ہا دا حرف جیڑا ہے 19070 مرتبہ آیا ہے اس قرآن دے اندر یا دا حرف جیڑا ہے 45919 مرتبہ آیا ہے نعرہ تکبیر شان قرآن عظمت قرآن قاری عبدالحفیظ مظہر صاحب اے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا قرآن نہ بدلا جائے گا شاہوں کو بدلتے دیکھا ہے شاہی کو بدلتے دیکھ لیا اسلام کی کشتی کا لیکن اسلام کی کشتی کا لیکن سلطان نہ بدلا جائے گا اے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا ہاں جی جڑی میں بات کرنا چاہنا قادیانیہ دا عقیدہ ہے یہ قرآن اوہ جے ہے ہی نہیں جڑا پہلا نازل ہویا ہے اللہ نے قرآن مرزا قادیانی تے نعوذ باللہ قادیان دے اندر نازل کیتا کی آندہ اپنی کتاب دے اندر اِنَّا أَنزَلْنَاهُ قَرِيبًا مِنَ الْقَادِیان کہ میں